میرے آقا دا جگی تے جوڑ نہیں سن ہور کسے دی لوڑ نہیں سن ہور کسے دی لوڑ نہیں بھیجدا رب آپ قرآن وچ موجود ہووے ساڈے نبی اُتے ہووے ساڈے نبی اُتے ہر ویلے درود بے حساب ہووے مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثال مائی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثال گل مقدران دی کی سناوا آنکھے خلیمہ میں واری جاوا گل مقدران دی کی سناوا آنکھے خلیمہ میں واری جاوا سونا مکھڑا تے سونی چالے سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثال اللہ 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 صدیق عمر دی کیا باتیں صدیق عمر دی کیا باتیں ملیا جنانوں سونے دا ساتھ ملیا جنانوں سونے دا ساتھ ستے اج بھی گل دور دیے ستے اج بھی مدنی دے نال ساری دنیا تو بے مثال دنیا دار فانی گئے اتھاں بس رب دا نام رکھنے دنیا دار فانی گئے اتھاں بس رب دا نام رکھنے نہ میں رکھنے نہ تو رکھسے نہ جگ دا نام نشان رکھنے سکھ جانا ہوا بھی رک جانا تے دریاواں بھی سکھ جانا چن تارے تے سورج بھی نہ تپ رکھنے نہ چھاں رکھسی دنیا دار فانی گئے اتھاں بس رب دا نام رکھسی دنیا دار تو مٹی گئے تو مٹی رہ تو مٹی ہوونا ایک دن تو مٹی گئے تو مٹی رہ تو مٹی ہوونا ایک دن اتھن دولت تے کل رقبہ اتھن دولت تے کل رقبہ اتھوں دا ہے اتھاں رکھنے دنیا دار فانی گئے میرے آقا دی شان نرالی ہے مائی عائشہ جی فرماندیاں نے میرے آقا دی شان نرالی ہے مائی عائشہ جی فرماندیاں نے کستوری نالوں بد کے کستوری نالوں بد کے میرے نبی دے قدر پسینے دے مد گلیاں دے وچ پھر کی اسی کیتے نظار مدینے دے گلیاں دے وچ پھر کی اسی کیتے نظار مدینے دے او جدوں بیت اللہ تے نظر پہلو پھر گئے میرے سینے دے گلیاں دے وچ پھر کے اسی کیتے نظار مدینے دے حاجی جا رہے نہ نظر سینہ ٹھنڈا کر دے گے جڑے حج کرن نوں جاندے نے اللہ سانوں بھی کرا دے اللہ جڑے میرا پاسپورٹ بھی تیار ہے تے میں بھی تیار ہاں دیر رب
والوں دعا کرو اللہ ساریاں دینا مکا چھڑے اللہ جڑے حج کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے اور جڑے حج کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے سو رب دی خاتم ہوندے نے سو رب دی خاتم ہوندے نے دنوں حسد تے بغض تے کینے نے گلیاں دے وچ پھر پھر کے اساں کیتے نظار مدینے دے اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم هل اتاك حدیث ضیف ابراہیم المکرمین اذ دخلوا علیہ فقالوا سلاما قال سلام قوم منکرون مہمان آئے آگے کہنے السلام علیکم لہذا جتھے بھی جانا مہمان بن کے تے ایج نہیں جانا کئی بندیاں دی عادت ہے گھر اپنا ہی ہے لیکن کسی دستے بھی نہیں پوچھتے بھی نہیں بوا کھڑکاندے بھی نہیں تے بغیر بوا کھڑکان تو سیدھے ہی بھجے ہوندے نے تے سین جا کے سر پگ کی سارا جگوارا اے نہیں ریساں شیماں دے ویر دیاں واشانا بدرے منیر دیاں واشانا او لب لگیا پیڑاں مکیاں نے او جڑے گئیاں ہڈیاں ٹوٹیاں نے او بھکھاں مکیاں نے لشکیر دیاں واشانا بدر منیر دیاں او دی جتی اتوں میں پگوارا او دی جتی اتوں میں پگوارا آج فضا بڑی پیاری ہے سبحان اللہ نال فضا گون جائے اللہ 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 او دی جتی تو میں پگوارا کلی پگ کی سارا جگوارا او کلی پگ کی سارا جگوارا او نیو ریساں شیماں دے ویر دیاں واشانا بدر منیر دیاں آقا دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے آقا دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے گلی گلیے کوئی اعلان کرانگے رتبے صدیق دے بیان کرانگے وہ کلمہ قرآن جنے ساڑھے تئی پچا گئے کلمہ قرآن جنے ساڑھے تئی پچا گئے عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے کلمہ قرآن جڑے ساڑھے تئی پچا گئے مکے وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے مدینے وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے یاد صحابہ دے احسان کرانگے عمر دے نام تو ڈرن کفر دیاں گل ذاتاں عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن نہیں لب کھول دائیں بان ویندائیں قرآن عمر جو بول دائیں کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں سونیاں اداواں تے مزاج بے مثالے سونیاں اداواں تے مزاج بے مثال
او ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق چاہے دنوں کو یا رات وہ کھیں آقا جی کے ساتھ چاہے دنوں کو یا رات وہ کھیں آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق حضور پر نور کا وہ اول دیوانہ تھا حضور پر نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ بھی تھا ایسا مستانہ پروانہ تھا کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی وہ کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی تھا بھی سب سے شفیق ابو بکر صدیق مقبول دعاواں کھوئیاں نے رحمت دی چھاواں کھوئیاں نے امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے ویکھو کھل گیا بوغا سجڑوں نصیباں دا سونا بھار وڈان آیا اے سارے غریباں دا اے دل دیاں بنجر زمیناں تے اے دل دیاں بنجر زمیناں تے سب ماڑیاں تے مسکیناں تے اللہ نو پیار آیا ہے مدنی من ٹھار آیا ہے کڈا سونا اللہ پاک دا دوبارات جنوں سارا جگ ویکھدائے وسی کڈا سونا اللہ پاک دا دوبارات جنوں سارا جگ ویکھدائے ساڈا او دے بینا گل سدھی ساڈا ہو رہا نا صدقے جاوے سونیا نا خس ہس ایویں وکھایا کر چھوڑی چالا والیا ہوڑے ہوڑے قدم ٹکایا کر سونا اے من موڑا اے جنوی تیرا کھڈوڑا اے سونا اے من موڑا اے جنوی تیرا کھڈوڑا اے ماں صدقے جاوے سوڑیا نا عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو اور فیس بکیو اور ٹک ٹاکرو قوم دا قیمتی سرمایہ ہو کیوں اپنی زندگیاں برباد کر دیو ابھی کچھ ہفتے پہلے کا واقعہ میں نے فیس بک پر پڑھا 12 سال کے ایک لڑکے نے ٹک ٹاکر کے نشے میں آ کر اپنی والدہ کو قتل کر دیا اپنی والدہ کا خون کر دیا کہاں پھر رہے ہو کہاں جا رہے ہو تم قیمتی سرمایہ ہو تمہاری جگہ وہ نہیں ہے تمہاری جگہ یہ ہے رحمت میں لپیٹے گئے جو روزہ پاک میں لیٹے گئے رحمت کے وہ جھرمٹ میں عزیزی با وفا ٹھہرے رحمت کے وہ جھرمٹی میں عزیزی با وفا ٹھہرے نبیوں میں مقام ایسا امام الانبیاء ٹھہرے صدیق تے فاروق ساڈی اکھیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے معاویہ دے شان نو تو ایویں نہ گٹا
معاویہ دی شان نو تو ہمیں نہ گٹا قسم خدا دی سب تیرا دیئے خدا علی دیاں بچیاں دی بڑی اچھی شان ہے علی دیاں بچیاں دی بڑی اچھی شان ہے انہاں دیو شان وچ رب دا قرآن ہے انہاں دیو شان وچ رب دا قرآن ہے پڑھ لے قرآن ساڈے نیڑے نیڑے آ پڑھ لے قرآن ساڈے نیڑے نیڑے آ قسم خدا دی سب تیرا دیئے خدا کر غور تو اپنی اخیری اتے نہ کر تو مان جگیری اتے کچھ دن دا تو بندے اپرون آئی افسوس تیری تدبیری اتے اے دنیا مسافر خان آئی چند روز دائی تے ٹکان آئی اے دنیا مسافر خان آئی چند روز دا ایت ٹکان آئی بڑے بول نہ پبن راگیری اتے کر غور تو اپنی اخیری اتے لکھ دنیا وچ سونے گزرن پر سبے دے تو تھلے نبیاں بیچوں اوندی لوکو دنیا بیچوں اوندی لوکو ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد کھول کے قرآن بیخ شان میرے پیر دا نبیاں دی لڑی بیچوں موتی جی اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے جے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد تاج تخت والے جس دی کر دے غلامی اور نظری جی دے در تے دیور سلامی وہ دکھیاں غریباں تے کمزوراں دا حامی بلالاں زبیراں دی اکھیاں دا تارا ہادی جہانا دا مدنی دولارا سونا کمیلی والا لگے سونا کمیلی والا لگے پیارا پیارا رتبہ خدا ودایا عثمان وحیادا رتبہ خدا ودایا